یا شیعتی لیتکم فی کربلا، ہمیں شیعہ کاش کربلا دے میدان چھوکا۔ عزادارو منت پیا کرتا، بزرگ بیٹھے ہو، جوان بیٹھے ہو، زمانہ بدل گیا ہے، پہلے والے حالات نہیں رہے۔ تیرے سکولاں چوں، تیرے کالجاں چوں، تیری یونیورسٹیاں چوں اہل بیت دا کورس ختم کر دیتا گیا ہے۔ تیرے سکولاں چوں، تیرے کالجاں چوں اہل بیت دے سبق ختم کر دیتے گئے۔ کوشش کیتی کر جو مجلس حسین اس واسطے آ، جو اپنے اور اپنے بچیاں واسطے کچھ نہ کوئی درس اہل بیت حاصل کرنا۔ میرا عزیز، میرا جوان جڑے چٹیاں داڑیاں لے بیٹھے ہو، اس گل دی گواہی دے سو جو آج تو 20-30 سال پہلے زمانہ ہو رہی، شام دے ٹائم دادا یا والد یا ماں اپنے بچے نو سینے تے سما کے عشاء تو بعد سمن تو پہلے سبق یاد کریں دی، میرا بیٹا یاد کر اللہ ہکے، پانچ پاک پنجن، امام 12 ہیں، معصوم 14 ہیں، یہ سبق چلتا رہندا ہا۔ لیکن آج دے والدین موبائل چ مصروف ہو گئے، والدہ ڈرامے چ مصروف ہو گئی۔ میرا عزیز منت پیا کردہ مکتب اہل بیت دا طالب علم ہون دے ناتے کچھ ٹائم کڈ، تیرے سکولاں چ کورس نہیں، پہلی کوشش کر جو اپنے بچے نو مدرسے یا مسجد بھیج، دوسری کوشش آپ کر جداں رات سمن تو پہلے بچے نو کول بلاویں نہ پیار کریں، جس ٹائم وعدہ پیا کردا انہیں بچے کل تیرے واسطے فلانی شے لے آساں، اگلے ہفتے تنخواہ ملی تیرے واسطے فلانی چیز لے آساں، تینوں سائیکل لے کے دے ساں، اس ویلے منت پیا کردا یاد کرایا کر بچہ اللہ ہکے، امام 12 ہیں، معصوم 14 ہیں، امام زمانہ نو 313 دی ضرورت ہے۔ جداں بچہ تھوڑا جہا وڈا ہو ونجے نا، جداں شعور پکڑ لوے، گلاں تسلیم کرن لگ پوے، وقت منت کرے نا، بچے نو سینے تے سما، بچے نو کہانی دے رانگی دس، میرا بچہ یاد کر ایک مدینہ ہا، اتھا ایک نبی رہندا ہا، جس نبی نو اللہ نے ایک دھی عطا کیتی ہے جس دا نام بطولا، اس دھی نو اس دور دیاں مسلمانہ اتنا ماریا ہا، سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی، اٹھ دی آئی تے جھان پاؤندی آئی، ایک وین کر کے آدھی آئی الیہ الیہ فضا، فضا مینو سہارا دے، میڈا پاسا ڈوکھ ویندے، اجرکم اللہ۔ جداں بچہ تھوڑا جہا وڈا ہوئے نا، انہوں دس اوکھی ٹری ہے بطول اس دنیا تو، اس تو بعد دسیں اللہ نے اس زہرا نو پتری عطا کیتے ہن، دھیاں عطا کیتیاں ہن، جڑے پتر عطا ہوئے ہن انہاں چوں وڈے دا نام حسن آ، چھوٹے دا نام حسین آ۔ جڑا حسن ہا او دے جنازے تے تیر ہن، جڑا حسین آ او دا تیراں تے جنازہ ہا، جڑا حسن آ او دے کفن دا رنگ لال آ، جڑا حسین آ کفن تا دور دی گل ہے، او دا لباس ہی مسلمانہ لٹ لیا ہا، یاریاں لیڈی بہن پچھ دی کھلوتی آئی، حال انت اخل حسین، پتھراں دے ڈھیر تنو بولے آ، میڈا حسین تو ہے، اجرکم اللہ۔ بے اولاداں واسطے اولاد منگ لویں، بیماراں واسطے شفا منگ لویں، وقت اس حسین نو اللہ نے پتری عطا کیتے، دھیاں عطا کیتیاں، پتر بھی دین دے کام آئے، دھیاں بھی دین دے کام آئیاں۔ لیکن جڑے بچے ہوندے نا، انہوں اکثر وڈے لوگاں دی کہانی نال دلچسپی نہیں ہوندی، بچیاں نو بچیاں دی کہانی نال بڑی دلچسپی ہوندی ہے۔ وقت اپنے بچے نو کہانی دے رنگ وچ دس، اللہ نے اس حسین نو ایک اصغر دیتا ہا، ایک سکینہ دیتی ہے، جڑے کوفہ تو لے کے کربلا، کربلا تو شام تئی ہر موڑ تے دستے گئے، کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم ہوئے۔ تاریخ لکھ دیئے جداں لوگ تماشا ویکھنا ونا نیزیاں تے سر سوار، کوئی 110 سال دا سر، کوئی 57 سال دا سر، ہر کوئی آکھیا مجاہد جنگ لڑی ہو سس،
کوئی گھوڑے دی گردن 32 سال دا سال مجاہد جنگ لڑی ہو سک، کوئی 18 سال دا سال، کوئی 13 سال دا سال، جدہ وہ تھاوانا نا جتے سانگ وڈی آئی سارے چھوٹا جیا ماتم کر کے آتھا نا جھوٹ بول دے شامی، کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم ہوئے۔ پوتر دی گردن دا خون، دھی دے کنہ دا خون، یہ ہر جائی دستا گئے کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم ہوئی۔ بس مکہندہ پیاں یہ عظیم شہادت ہے جدہ حضرت مختار نے بدلے لے ہن